والصلاه والسلام على اخيه ووزيره وابن عمه ووارث علمه علي امير المؤمنين واولاد المعصومين اجمعين صلوات بلند आवाज نال ولعنت الله على اعدائهم وغاصب حقوقهم ومنكر فضائلهم ومصائبهم وعظمتهم وغيبتهم وولايتهم وسيادتهم وعصمتهم وطهارتهم وامامتهم الى يوم العداوه والى يوم الدين بشمار دعا ہے خدائے لم یزل لا یزال اللہ صلی سید جمیلہ اپنے بارگاہ عبادت عظیم شمار فرماوے ان نہیں دیر غازی خان ہے سرزمین محسن نقوی ہے کافیہ دے خالق دا شہر ہے جی کافیہ دے خالق دا شہر ہے جتنا ٹائم دیتا گیا او دے وچ میں نوکری پیش کرنی ہے انہیں خدمت کرنی ہے جی میں ضعیفہ اپنا نام یوسف دے خریداراں چ لکھوایا آئی بولنا حیدری بولنا مومن دشان ہے کہیں کہیں شاعر دا شعر ہے میں نہیں مانتا کاغذ پہ لکھا شجرہ نسب بندہ لکھوا کے پھر دن میں سیدہ میں بلوچا میں خانہ میں مہرہ میں جے آ میں وہ شاعرہ دا میں نہیں مانتا کاغذ پہ لکھا شجرہ نسب جن دی سماعت دی راہداری چوں کافی نامی مسافر دا گزر ہوندا رہندا ہے شاعر کہہ دا میں نہیں مانتا کاغذ پہ لکھا شجرہ نسب بات کرنے سے قبیلے کا پتہ چلتا ہے تے میں دعا پہ منگنا مومن دی دعا تے آمین آکھنا واجب ہے وجہ ہے جو دعا مغز عبادات ہے عبادات دا بی ہے علی دے شیعہ ہوویں تے بی دی اہمیت تو واقف نہ ہوویں ہو نہیں سکدا وقت کچھی دا زرخیز مجمع زمیندار تے غیرت مند کٹھے ہو میں دکانہ تے میرے محترم مشاہدہ کریں دا رہنا چٹی داڑی والے بندے اے انج بی تلی تے رکھ کے نہ چاچا جی اے انج مل کے آ دن اوئے گلے ہویا تے نہیں اوئے جمسی تے صحیح اوئے خراب تے نہیں ایک بابن میں آ کے بابا بی لے تے گھر ون اسا خرید و فروخت نہیں کرنی ہو سکے واہ شاہ جی واہ عربیاں پڑھیاں نہیں اس گل دی سمجھ نہیں ہوئی سارا فصل دا دار و مدار تا ہوندا بی تے بی چنگا ہو سی تا فصلاں چنگیاں ہو سن بی چنگا ہو سی تا فصلاں چنگیاں ہو سن خطیب آل محمد دا جملہ تواڈے سینے تے لکھ نہ چھوڑا او حضراں دے ان جتھے بی چنگا نہ ہووے اوتھے فصلاں چنگیاں نہیں ہوندیاں تے جتھے علی علی نہ ہووے اوتھے نسلاں چنگیاں نہیں ہوندیاں بہت مہربان علی دا نام دل کھو اے علی عمران دا قدر پہچان نہیں آئی عمران دا قدر شناسا تو فکرت مت مجبور بدل کے حد ابلیس کے راجا ٹائم زیادہ نہ میں پڑھوں تو فرق نہیں پاؤں گا اور بھاوے چتڑیا کر پت گاسا او اے دے پار میں پتر نو آون دے تیرے بچی یار کے ناسا عمران دشمنی علی دی وجہ تو ہے عمران دے خلاف کتے بھونک دیں جو علی دا بابا ہے بے غیرت تیرے بھونکن نال عمران گھٹ دا نہیں چھے مصرے میں پڑھنا حیدر ہوں کہ حسنین کے سجاد خدا ہوں باقر ہوں کہ جعفر ہوں کہ موسیٰ کے رضا ہوں جب واد تقی ہوں کہ نقی مست دعا ہوں سرکار حسن عسکری انجم بکبا ہوں یا مہدی آخر کے حجابوں میں چھپا ہوں یا مہدی آخر کے حجابوں میں چھپا ہوں ہر نور اسی پیکر غالب سے ملے گا ہر فرد کا شجرہ ابو طالب سے ملے گا حیدری باقی رہ گئی یہ گل تائیں ماتمی مرائن ساڈی دوست دشمنی
ملک جہاں بانٹے نہیں جاتے، مجلس کے تبرک دے، مجلس کو بعد نیاز تقسیم ہوتی ہے، مجلس کے تبرک جہاں بانٹے نہیں جاتے ہم لوگ بھی ان سے کبھی ملنے نہیں جاتے، مجلس کے تبرک جہاں بانٹے نہیں جاتے ہم لوگ بھی ان سے کبھی ملنے نہیں جاتے۔ سن منکر اقرار علی ولی اللہ دہلیز نجف چومنے کتے نہیں جاتے، علماء نہ بیٹھے ہوں میں نہ تے حدیث میں نہ نقل کرا سو ہاری، ایتھے مشکوک شجرے والےاں دا نام نہیں چایا جاندا، ایتھے نجس لوکاں دے نام نہیں لے جاندے، اے پاک منبر ہے تے ایتھے پاک نام لے جاندے، تے تیرا اینا پاک نام تو ہاں کیوں سردا بے غیرت، علی تے حسین نال دشمنی اے تے پیری ہو جائے بنا، جنہاں دی نسل پاک ہوے، جنہاں دی اصل پاک ہوے، جنہاں دا شجرہ پاک ہوے، پیر تین حلالی نہیں لبدے بھونک دا علی نوں اے حیدری۔ صحابی بچہ لے آیا حضور فرمایا یا علی آکھ